کریم آقا نے دو وجوہات دساں گا، دونوں دساں گا تھوڑے سامنے۔ کریم آقا دے دیوانے ہو ایک اس طرح ملیا میرے آقا نے کس مقام دے عطا فرمایا ہے، آؤ سمال فرماؤ البدایا بننے ہایا تاریخ دی کتاب میں عزیزو دوستو سمال فرماؤ اس کے اندر 138 نمبر صفائی اس سے بات موجود ہے۔ حضرت جابر بن عبداللہ آپ فرماندے نے راوی نے کننا جلوس عند النبی، ایک مرتبہ دا ذکر ہے اسی صحابہ اکرام مصطفیٰ دے قریب بیٹھے آئے، مصطفیٰ دے غلام بیٹھے آئے، یار یاد رکھ لو اس طرح لگ رہا جویں سیڈا تے ستارے نے درمیان چل چمک رہا ہے۔ عزیزو دوستو صحابی عرض کرتے ہیں اسی بیٹھے آئے، اونی دیر اسی اسنا دی اندر حضرت امام حسین چل دے آ گئے نے۔ ہاتھ اٹھا کے بولو ماشاءاللہ ماشاءاللہ۔ جناب والا جدو آپ آئے نے میرے مصطفیٰ کریم آقا نے امام حسین نو اٹھا لے آئے، اپنی گودی دی اندر بٹھا لے آئے، فرمایا میرے صحابہ سن لو اے میرا پیارا حسین بھی بڑا سونا ہے، میرا حسین بھی بڑا سونا ہے، میرے حسین دی مثال ہی کوئی نہیں ہے۔ فرمایا لوگوں یاد رکھ لو اے میرے حسین نو اللہ بیٹا عطا کرے گا، اللہ بیٹا عطا کرے گا، اور جس کا نام علی ہوئے گا زین العابدین، یہ دوسری روایت سید العابدین سید العابدین ہوئے گا۔ عزیزان گرامی قدر جدو میرے آقا نے نہ فرمایا نال فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا اس آقانا یوم القیامت، جدو اللہ رب العزت کی طرف حکم ملے گا اللہ فرمائے گا نبیو آ جاؤ، رسولو آ جاؤ، صحابیوں آ جاؤ، امیر آ جاؤ، غریب آ جاؤ، پیر آ جاؤ، مرید آ جاؤ، ہر ایک نو اللہ دی طرف حکم ملے گا آ جاؤ میری بارگاہ دے اندر۔ ادو جناب والا منادی ندا دے گا نادا منادی زین العابدین، قیامت والے دن میں امام زین العابدین اللہ دی طرف منادی ندا دے گا کتھے ہیں زین العابدین، آپ کھڑے ہون گے رب دی بارگاہ وچ حاضر۔ کریم آقا دے دیوانے ہو آج اسی ذکر سارا جمعہ انشاءاللہ تعالی امام حسین العابدین تے پڑھاواں گا۔ میں تواڈے سامنے بہت ساریاں کتاباں دے حوالے جات کتاباں سٹڈی کر کے تواڈے سامنے آیا 10-15 کتاباں۔ عزیزان گرامی قدر او وقت یاد کرو جدو جناب والا میرے امام حسین پاک عام میدان کارزار وچ جہان لگے نے، اپنے بیٹے دے کول آئے نے، بخار دی وجہ دے نال آپ بے ہوش نے، بیٹے نو اٹھایا ہے، جدو ہوش آیا سیڈا تے ویکھیا ہے میرے زین العابدین نے، آپ نے عرض کیتی ابا جان میں کی وینا میرا علی اکبر بھی نظر نہیں آ رہا، میرا علی اصغر بھی نظر نہیں آ رہا، اور جھولا بھی خالی ہے، اور جھولا بھی خالی ہے۔ ابا جان اے تو دسو چاچو عباس کتے ہے، ابا جان اے تو دسو آنا محمد کتے نے، میں دیکھ رہا نال سارے آئے نے، میں اپنی بیماری دی وجہ دے نال بخار دی وجہ دے نال نہیں، جدو ویکھیا ہے مینوں نظر کوئی نہیں آیا۔ باپ نے عزیزو دوستو اپنے بیٹے زین العابدین نو جو سہارا دیتا ہے اٹھایا، ملن دی کوشش کر رہے نے، ہاتھ زمین تے عرض کی ابا جان
میری واری آ گئی ہے، علی اکبر بھی چلا گیا ہے، علی اصغر بھی چلا گیا ہے، اور محمد بھی چلے گئے نے، ویر قاسم بھی چلے گئے نے، چاچو عباس بھی چلے گئے نے، ابا جان میری واری آ گئی ہے، مینوں اجازت دے، مینو اجازت دے دیو۔ عزیزو دوستو آپ نے فرمایا نہیں نہیں بیٹا، عرض کی ابا جان کل قیامت دا دن ہوے گا، میرا چاچو عباس اپنے بازو چوک کے اللہ دی بارگاہ وچ حاضر ہوے گا، ابا جان میں کی لے کے حاضر ہوواں گا، ابا جان علی اکبر میرا ویر اپنے زخماں دے نال چور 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 اپنے جسم اطہر نو اللہ دی بارگاہ وچ پیش کرے گا، ابا جان میں زخم کے لے کے حاضر ہوواں گا، ابا جان اور محمد حاضر ہون گے، ابا جان مینوں تو دسو میں کڑے زخماں دے نال پیش ہوواں گا، سارے بولو سبحان اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ عزیزان گرامی قدر حضرت امام زین العابدین عرض کرتے ابا جان کوئی نہ کوئی ہر ایک اپنے زخمان نال لے گیا، حضرت علی اصغر بھی ابا جان چھوٹا بچہ اللہ دی بارگاہ وچ گلے دا زخم پیش کرے گا، ابا جان مینوں تو دسو میں کیڑے کیڑے زخم رب دی بارگاہ وچ وکھاواں گا، کریم آقا دے دیوانے ہو۔ امام حسین نے فرمایا، لکھن والا راوی لکھدا ہے، آپ نے فرمایا بیٹا جدو سارے اپنے اپنے زخماں نو لے کے رب دی بارگاہ وچ حاضر ہون گے، اودوں میرا شہزادے تمہیں اپنے بازواں نو جنہاں تے ہاتھ کڑیاں لگیاں سن، اپنے پیراں نو جنہاں تے بیڑیاں لگیاں سن، میرا بیٹا تمہیں حاضر کر دے، تمہیں حاضر اجو نعرہ مار نعرہ مار اللہ امام زین العابدین امام بیمار کعبہ، عزیزان گرامی قدر میرے امام زین العابدین نو باپ نے فرما بیٹا تو اپنے جس جگہ تے ہاتھ کڑیاں لگیاں نے پیراں تے بیڑیاں لگیاں، میرا بیٹا او اللہ دی بارگاہ وچ پیش کر چھڑی۔ ابا جان جس وقت سارے آنو محمد علی اکبر علی اصغر قاسم کہن گے یا باری تعالی تیرے محبوب دین تے اسی قربان ہو گئے، اسی پیرا دیتا دین تے پیرا دیتا اپنی جانا پیش کی دیا، ابا جان میں کی عرض کراں گا، امام حسین نے فرمایا بیٹا جس وقت سارے میرے شہزادے میرے بھتیجے میرے بھانجے جدو اپنا اپنا پیرا پیش کرن گے باری تعالی اسی تیرے یار دے دین تے پیرا دیتا، اے میرا پیارا زین العابدین تو اس وقت عرض کری مولا میں اپنی مستورات دی پردیاں تے پیرا دیندا دیندا مولا اپنے نانا جان دے اس شہر سے پہنچ گیا جس شہر دیاں تو قسماں اٹھاندا رہیا،